جی السلام علیکم دوستو، تے ایہہ جی رشین فیمیل آ جی، پیور اک نمبر چیز آ اور رنگ بڑا ڈفرنٹ آ ایہدا۔ ایہہ تہاڈے سامنے اپر تہانوں نشان نظر آ رہے نیں ڈاٹ ایہدے، تے بالکل زیرو سائز دے وچ آ، بالکل جیہنوں کہندے نا جینوئن زیرو، اوہ زیرو سائز آ۔ ہن ایہو جیہے جانور بہت گھٹ ایڈی ہائٹ دے رہ گئے آ، زیادہ وڈی ہائٹ والے ملدے آ جی۔ تے ایہہ اپنے کول فیصل آباد موجود آ، فیمیل آ، تقریباً 2 سال دی ہو چکی۔ اک دفعہ ایہنے بچے دتے آ، ایہدی بریڈنگ دی ویڈیو وی ساڈے کول موجود آ۔ پنج بچے دتے سی، بچے وی کلرفل رشین دیندی آ، ٹھیک آ۔ جیہڑا اوہناں نے میل کراس کرایا سی، اوہ وی ایسے کلر دا سی پہلا، ٹھیک اے، اوہ وی ایسے کلر دا سیگا میل، تے بچے وی ایہنے کلرفل پائے سی، ایہنے بلیک بچہ وی دتا سیگا۔ پھڑ کے رکھیں ذرا۔ تے ایہہ میں ایہدا گٹھ دے نال ایہدا قد چیک کرا، کنا کو ذرا زمین نال گٹھ لا کے۔ تے اوہ پیر دے نال لا نا، پیر دے نال آ ایتھے، ہاں، اک گٹھ تے اک گٹھ تے تقریباً ایہہ چار انگلاں جے، ٹھیک آ۔ اینا کو ایہدا قد آ، چھوٹا جیہا۔ پراں ٹور ذرا، پراں ٹور، ٹیل شیل تاں چکے گیا، دیکھ لو۔ پورا رنگ آ ٹیل دا، اک نمبر چیز آ، کھڑے کانے آ۔ لوکیشن فیصل آباد آ، شیخوپورہ روڈ، چھوٹا مانانوالہ سٹاپ۔ تے بریڈر آ فیمیل، اک دفعہ ایہنے بریڈ وی کیتی آ، بریڈنگ دی ویڈیو وی ساڈے کول موجود آ، ایہدے بچیاں دی وی، ٹھیک اے۔ تے کوشش کراں گا کہ اوہ وی تہانوں ویڈیو چ اگے اٹیچ کر دیواں، تاکہ کوئی دوست فرمائش کرن توں پہلے جناب اوہنوں ہر چیز مل جاوے۔ تے جس دوست نے لینی ہووے، نمبر میرا سکرین تے چل رہیا ہوندا، میرے نال رابطہ کر لوے۔ تاں کرنا۔ اچھا، موٹر سائیکل لنگھ لین دے۔ ہیں؟ بلی نہیں اے، کتی آ۔ اوہ دودھی نے کہیا جی، کہندا بلی۔ ٹھیک اے، پھڑ کے رکھ، پھڑ کھچ کے رکھ، اک جگہ رکھیں گا تے ویڈیو بناواں گا ایہدی۔ اک جگہ رکدے نہیں دے۔ ایہہ تیز ہی ہوندے نیں تے بولدی بالدی وی اے جی، راکھی روکھی دے لحاظ دے نال وی بھونکدی ضرور اے۔ جدوں وی کوئی گیٹ کھولے یا کوئی دوئے کتے بولن تے ایہناں دے نال، بہرحال ایہہ کہ ایڈی جوگی نہیں ہیگی کسے بندے نوں پے پو جاوے یا وڈھن وڈھن لوے۔ تے فیملی ڈاگ آ، بچیاں دے نال وی گھر دے وچ وی رکھی آئی ہوئی اے جتھوں آئی آ۔ ایدھر نوں کر، بیلا، بیلا، گڈ گرل۔ ٹھیک اے، تے فیملی دے وچ رکھن چ وی کوئی پرابلم نہیں ہیگی۔ اکثر لوک رشین جیہڑے گھر دے وچ بچیاں لئی رکھدے شوقیہ، تے اوہدے واسطے وی بڑی بہترین ہیگی اے۔ کلر وی بڑا پیارا وا، بچے وی بڑے ڈفرنٹ کلر دے دیندی اے۔ تے لوکیشن فیصل آباد دی اے۔ جس دوست ویر بھرا نے لینی ہووے، نمبر سکرین تے چل رہیا جے۔ ویڈیو نوں اینڈ تک ویکھیو تے چینل سبسکرائب کر لیو۔ تہانوں ویڈیو دے اینڈ they وچ ایہدی میں بریڈنگ دی ویڈیو وی دکھاؤنا اے تے بچے وی تہانوں چیک کراؤنا اے۔ ٹھیک اے، اس نال اپنے ویر ارسلان نوں اجازت دیو۔ تے کوٹ ایہدا ٹوٹلی شیڈ آ، جیہڑی ایہدی پرانی ویڈیو نوں تہانوں پتہ چل جائے گا کتی کی چیز سیگی۔ تور اودھر نوں واپس۔ اس ٹائم ٹوٹل کوٹ شیڈ کیتا اے گرمی دی وجہ نال۔ موسم آ رہیا، انشاءاللہ فیر دوبارہ تیار ہو جائے گی۔ چینل سبسکرائب کرو، ویڈیو نوں اینڈ تک دیکھو، فیر ملدے آں اک نویں ویڈیو نال۔ فیر اجازت دیو، اللہ حافظ۔